ہن شیخ رشید اکھیں دے ڈبتے ہی نہیں مرے اے اکھیں نے اسا کہندے اسے نبی فرانس دا سفیر کڈھو بھی جنہاں حضور دی گستاخی کیتی ہے اے اکھیں نے کڈھے تے انہاں جیل وچ وی سٹیا کہ بھی پاکستان دی معیشت دا نقصان تھیندے سارے ملکاں رلے تعلقات ختم تھینے نبی نال تعلق ختم تھی وینے کوئی مسئلہ نہیں لیکن ملکاں نال تعلق ختم نہ تھی وین اوہ لوگ جڑے اکھیں نے بھی سفیر کڈھے سو ملک کو نقصان تھی ویسے آجو پتہ کیا اکھیں نے اور نیوزی لینڈ دی ٹیم ہے وہ بچ گئی ہے انہیں منہ دے مارے بجھا ہی نہ دے بے پئی تاری ساری سیکیورٹی آکے 60,000 سیکیورٹی لئی انہاں دی 60,000 بندہ سیکیورٹی کریندا پیا شیخ رشید آکے اگر 60,000 بندہ سیکیورٹی کریندا پیا تے ول وی انہاں آکے بھی ساکو اسا محفوظ کرنی سے سویندے پیسے تساں ول وی انہاں کو ساری زندگی خوش کیتے خوش تو بات ہی نہیں تھے جب اللہ تعالیٰ نے قرآن داخل دی یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض فرمایا میرے حبیب یہودی دے نصرانی کداں بھی تے اپنے غلاماں کو دس دے کداں بھی مسلماناں کی خوش کہنا تھی سن اور جتنی مرضی یاری لا گنو جو مرضی کر گنو اے تواڈے یار کہنی آپس وچ یار ہیں تواڈے کداں کہنا پڑسن تو جے رب آخری تے قرآن وچ قیامت تک کوئی کوشش کرے ہو یار بن سکدے آج وال یاری انہوں نے لئی دے والوں نے بابا شیخ رشید آدھے ہمارے ساتھ جو کیا جا رہا ہے ہم اس کے قابل نہیں تھے میں کہ قابل ہاوے تو انہوں کیتے نا تو سنجھو ہونا کھینن بھی نیوزی لینڈ دی ٹیم پاکستانی جو واپس چلی گئی ہے ہون نیوزی لینڈ دا سفیر کٹھو اے سارے یوتھی موتھی دے سارے اے کھینن بھی ہون جڑن نیوزی لینڈ دا سر میں کہو سرکار دے گستاخی تھی ہے اتھاں تک سفیر یاد نہیں آیا اتھاں تک ملک دی ہوندی ہے اتھاں صرف ٹیم واپس منن دے تک غیرت آ گئی ہے بھی سفیر کٹھو